بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسے ایک دے حقیقی باپ، اور لیکن آپ اللہ دے رسول نے اور ختم کرنے والے نے سلسلہ نبوت نو معزز سامعین حضرات، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی تے. صاحبو، عزیز ساتھیو، اج دے خطبہ جمعہ دا عنوان عقیدہ ختم نبوت صلی اللہ علیہ وسلم اور ساڈیاں ذمہ داریاں اور ساڈا کردار، اس عنوان تے تواڈے گوش گزار چند باتاں کرنا چاہنا. حضرات، ختم نبوت دا معنی اے ہے اس بات دا عقیدہ اور اس بات تے ایمان رکھنا کہ اللہ نے انسانیت دی ہدایت واسطے کم و بیش 1,24,000 پیغمبر اور رسول دنیا تے مبعوث فرمائے. اس سلسلہ نبوت سیدنا آدم علیہ السلام تو شروع ہویا. اس سلسلے دے اندر کدرے حضرت نوح علیہ السلام آئے، ابراہیم علیہ السلام تشریف لے آئے، کدرے موسیٰ کلیم اللہ علیہ السلام آئے، کدرے حضرت ادریس علیہ السلام آئے، کدرے داؤد و سلیمان علیہ السلام آئے، زکریا، یحییٰ، اسحاق و یعقوب اور یوسف علیہ السلام آئے، کدرے ہارون، یوشع بن نون علیہ السلام آئے، کدرے عیسیٰ علیہ السلام دنیا تے مبعوث ہوئے. اس سلسلہ چلدا چلدا آدم علیہ السلام تو شروع ہویا اور اس سلسلہ نبوت دا اختتام رب نے کیتا تے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایدا اختتام کیتا.
آپ نو رب نے اپنے اس سلسلہ نبوت دا آخری نبی اور آخری رسول بنا کے دنیا تے مبعوث فرمایا۔ آپ علیہ الصلوۃ والسلام تو بعد اللہ نے نبوت دا اے سلسلہ منقطع فرما دیتا۔ وحی دا سلسلہ میرے رب نے منقطع فرما دیتا اور آپ علیہ الصلوۃ والسلام نو آخری نبی بنا کے ساری کائنات واسطے نبی اور رسول بنا کے قیامت تک واسطے نبی اور رسول بنا کے اس دنیا تے مبعوث فرما دیتا اور لوگاں نو دس دیتا کہ ہن آپ تو بعد کوئی دوسرا نبی نہیں آنا، ایک امت محمدیہ آخری امت ہے، اس تو بعد ہن کوئی امت نوی نہیں آنی، ایک قرآن اللہ دی کتاب آخری کتاب ہے، اس تو بعد ہن دنیا تے کوئی کتاب اللہ دی طرفوں نہیں آنی۔ حضرات اس بات تے ایمان رکھنا اے ہے عقیدہ ختم نبوت کہ آپ علیہ الصلوۃ والسلام آخری نبی اور آخری رسول نے، آپ تو بعد کوئی نبی اور کوئی رسول، نہ کوئی تشریعی نبی نہ غیر تشریعی نبی، نہ کوئی ذلی نبی نہ کوئی بروزی نبی، کوئی نبی ہن دنیا تے نہیں آنا۔ اے عقیدہ وہ عقیدہ ہے جو عقیدہ رب دے قرآن نے دیتا ہے، اے عقیدہ وہ عقیدہ ہے جو آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتا ہے، اے عقیدہ وہ عقیدہ ہے جو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا عقیدہ ہے، اے عقیدہ وہ عقیدہ ہے جس عقیدے تے صحابہ نے اپنی جاناں قربان کیتیاں، اے عقیدہ وہ عقیدہ ہے جس عقیدے تے صحابہ کرام نے اپنے مال، اپنی عزتاں، اپنی جاناں لٹا دیتیاں، اور اے عقیدہ وہ عقیدہ ہے جس عقیدے کا تحفظ پہلے دن تو لے کے مسلمان کرتے چلے آ رہے ہیں۔ صحابہ نے اس عقیدے کا تحفظ کیتا ہے، تابعین نے اس عقیدے کا تحفظ کیتا ہے، تبع تابعین نے اس عقیدے کا تحفظ کیتا ہے، اتباع تبع تابعین نے اس عقیدے کا تحفظ کیتا ہے، محدثین نے اس عقیدہ ختم نبوت دی حفاظت کیتی ہے، ائمہ دین نے اس عقیدہ ختم نبوت دی حفاظت کیتی ہے، اور آج تک مسلمان اس عقیدے دی حفاظت کرتے چلے آ رہے ہیں۔ اور اس ستمبر دا مہینہ اس حوالے نال یادگار مہینہ ہے کہ 7 ستمبر نو 7 ستمبر سن 1974 دے اندر پاکستان دی اسمبلی دے اندر ایک قانون پاس ہویا کہ آج تو بعد قادیانی مرزا غلام احمد قادیانی نو نبی منن والے چاہے وہ کسی بھی جگہ تے نے، پاکستان میں ایک قانون پاس ہویا کہ آج تو بعد وہ سارے کافر نے، بولو کی نے؟ کافر نے۔ اے اللہ نے مسلمان حکمرانہ کولو اور مسلمان علماء کولو اللہ نے ایک کام لیا کہ ملک پاکستان دے اندر سن 1974 دے اندر ستمبر دے مہینے دی 7 تاریخ نو ایک قانون پاس ہو گیا اور اعلان کر دیتا گیا کہ قادیانی جہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو آخری نبی نہیں مانتے، آخری رسول نہیں مانتے، بلکہ آپ تو بعد انہوں نے مرزا غلام احمد قادیانی نو نبی بنایا ہے، کدھرے ذلی نبی بنایا ہے، کدھرے بروزی نبی بنایا ہے، اینو اے نبی تسلیم کر دینے۔ اے جیڑے قادیانی نے، چاہے وہ قادیانیہ دا کوئی بھی فرقہ ہے، جیڑے مرزا غلام احمد قادیانی نو نبی مان دینے، اے کافر نے، مرتد نے،
اسلام تو پلٹ چکے نے، اسلام چو خارج ہو چکے نے، اور اینا واسطے باقاعدہ آئین کے اندر ایک قانون لکھیا گیا کہ اے اپنے آپ نو مسلمان کہہ سکدے، سارے بولو مسلمان کہہ سکدے، اوے ایک قادیانیہ دے متعلق باقاعدہ قانون لکھیا گیا، اے اپنے آپ نو مسلمان نہیں کہہ سکدے، اے اپنی عبادت گاہ نو مسجد نہیں کہہ سکدے، اے آزان سر عام نہیں دے سکدے، اے اپنا لٹریچر لوگاں تقسیم نہیں کر سکدے، اے لوگاں نو واعظ و تبلیغ نہیں کر سکدے، اے باقاعدہ قانون پاس ہویا، اور آج تک پاکستان دی آئین وچ ایک چیز موجود ہے، اور انشاءاللہ جب تک مسلمان ختم نبوت دے اے پروانے زندہ نے، پاکستان دے قانون وچوں اے چیز ختم ہو سکتی نہیں ہو سکتی۔ اسی انشاءاللہ جاگ رہے ہاں، اسی ختم نبوت دا تحفظ کرنا جاننے ہاں، ساڈے اکابرین نے کیتا ہے، اسی بھی انشاءاللہ کرتے رہاں گے، اور اسی جگہ جگہ تے اے پیغام قوم نو سناندے رہاں گے کہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری نبی بن کے آئے نے، آخری رسول بن کے آئے نے، آپ تو بعد کوئی نبی اور کوئی رسول آن دی رب نے گنجائش ہی نہیں رکھی، آ سکتا بھی نہیں، رب نے ضرورت ہی نہیں رہن دیتی، گنجائش ہی نہیں رکھی۔ اللہ سانو جاگن دی توفیق عطا فرمائے۔ ساڈے مسلمان ستے نے، اللہ انہاں نو جاگ کے ختم نبوت دے عقیدے دا تحفظ کرن دی توفیق عطا فرمائے۔ اساں اس دفعہ 7 ستمبر نو اللہ نے توفیق دیتی، کوئی بخالے والی گل نہیں یا تانوں سنا کے کوئی شاباش لین والی بات نہیں، رب نے توفیق دیتی۔ جیڑا پمفلٹ ختم نبوت تے اساں اج تو سال پہلا چھاپیا سی، تانوں بھی دتا سی، یاد ہوئے گا تانوں، تقسیم کیتا سی، او پمفلٹ اساں الحمدللہ 7 ستمبر نو بازار وچ ایک ایک دکان تے جا کے دیتا ہے، اور مینوں بڑا ڈاڈا تجربہ ہویا ہے کہ جدوں جا کے اساں لوگاں دے سامنے اس عقیدہ ختم نبوت دے رسالے نو رکھے ہے کہ جناب اینو پڑھو اور انہوں اپنے بچیاں تک لے کے جاؤ، اپنے اولاداں نو پڑھاؤ تاکہ انہاں دا عقیدہ بالکل درست ہو جائے، تے کئی لوگ بیچارے انہوں ویکھ کے پریشان ہو گئے، انہاں دے چہرے دے اوتے پریشانی دے اثرات، پتہ نہیں کی ہو جائے گا، پتہ نہیں یہ کی لکھی ہے، یعنی اینے اسی نا آشنا اپنے عقیدے تو، اتنے اسی اپنے عقیدے تو ناشناما، سانو پتہ ہی نہیں کہ اسلام نے سانو عقیدہ کی دیتا ہے، سانو پتہ ہی نہیں ختم نبوت دا معنی کی ہے۔ آؤ دساں ختم نبوت کنو آندے نے، اے عقیدہ رب نے سانو قرآن وچ دیتا ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے سانو عقیدہ حدیث وچ دیتا ہے، کیوں جی سناواں؟ میں سنانا چاہنا، تسی سنو گے انشاءاللہ، توجہ ہے جے، اور اس چیز دی ضرورت ہے کہ کر وچ ختم نبوت دا پیغام پہنچے، گلی گلی بازار بازار وچ ختم نبوت دا پیغام پہنچے، اور لوگاں نو دسیا جائے کہ اس دنیا دے اندر میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی اور آخری رسول بن کے آئے نے، آپ تو بعد کوئی نبی اور کوئی رسول اس دنیا چ نہیں آنا، رب نے آن دی گنجائش ہی نہیں رکھی۔ آؤ سنو رب دا قرآن سنو، میں عقیدہ ختم نبوت قرآن تے حدیث وچوں تواڈے سامنے پیش کرن لگا، بڑی توجہ فرمانا۔ مولا فرماندے نے رب دا قرآن پارا 3 جے، اور سورت دا نام سورہ آل عمران ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ
لتؤمنن به ولتنصرنہ قال اقررتم واخذتم على ذلكم اصری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. ترجمہ ذرا سماعت فرمانا. میرے رب نے اللہ نے دنیا تے بھیجن تو پہلا عالم ارواح دے اندر سارے نبیاں نو اکٹھیا فرمایا. رب نے ایک کانفرنس کی تھی, سارے نبیاں نو اللہ نے انہاں دیاں روحاں نو جمع کیتا. آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک اللہ نے سارے انبیاء نو جمع کیتا تے میرے رب نے انہاں نو جمع کر کے انہاں کولوں ایک وعدہ لیا. بڑی توجہ فرمانا, وعدہ کی رب نے لیا. فرمایا لما آتیتکم من کتاب و حکمت, اے میرے نبیو اے میرے رسولو مینوں دسو میں تانوں جدوں کتاب دے دیواں میں تانوں حکمت نبوت عطا فرما کے دنیا وچ مبعوث کر دیواں. ثم جاءکم رسول مصدق لما معکم, پھر تواڈے کول میرا ایک آخری رسول آئے, میرا ایک آخری پیغمبر آئے مصدق لما معکم, جڑا تواڈیاں کتاباں دی تصدیق کرن والا بن کے آئے, تواڈیاں شریعتاں دی تصدیق کرن والا بن کے آئے, تواڈیاں نبوتاں دی تصدیق کرن والا بن کے آئے. تے میرے نبیو کی کرو گے, اودے نال کی سلوک کرو گے؟ اللہ جو تو آنا اسی وہی کران گے. فرمایا لتؤمنن بہ ولتنصرنہ, اے میرے نبیو جدو میرا آخری نبی آ جائے گا تو آڈے ساریاں تو بعد آئے گا, پھر تساں اس نبی دے اتے ایمان لے آنے, تساں اس نبی دا مددگار بن جانے, تساں اس نبی دے آن تو بعد اپنی نبوت دا سلسلہ نہیں جاری رکھنا, تساں اس نبی دے آن تو بعد اپنی نبوت نہیں چلانی, تساں اس نبی دے آن تو بعد اپنے دین والوں کانو نہیں بلانا, تساں اس نبی دے آن تو بعد اپنی نبوت والوں کانو دعوت نہیں دینی, بلکہ لتؤمنن بہ ولتنصرنہ, تساں اس آخری نبی دے ایمان لے آنا, او دا مددگار بن جانا ہے. دسو میرے نال اس بات دا اقرار کر دے ہو؟ تے سارے نبیاں نے جواب کی دیتا, ہم نے قالو اقررنا, اللہ سی تیرے نال اس بات دا وعدہ کرنے ہاں, اللہ سی اقرار کرنے ہاں, جدو تیرا آخری نبی آ جائے گا, جدو تیرا آخری رسول آ جائے گا, پھر اللہ اسی اپنی نبوت نہیں چلاواں گے, اللہ اسی اپنے والوں نہیں بلاواں گے, بلکہ تیرے نبی دے ایمان لیا کہ وہ مددگار بن جاواں گے. اللہ نے پھر اگو جواب کی دیتا, فرمایا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. فرمایا پھر گواہ بن جاؤ, میں بھی تواڈے تے گواہ ہاں کہ تساں میرے نال وعدہ کیتا ہے کہ جیڑا ساڈے وچوں سب تو آخری نبی آئے گا اسی او دے اوتے ایمان بھی لے آواں گے, او دی مدد بھی کران گے. مینوں ہن تسی ایک سوال دا جواب دینا, ذرا جاگ کے ہوش نال بیٹھ کے. اوے وعدہ جس نبی دے ایمان لے آن دا لیا جا رہا ہے, او نبی بعد وچ آنا چاہیے کہ پہلا ہونا چاہیے؟ دسو یار, میں تواڈے کول ایک وعدہ لینا, میں کہنا اوے او جیڑا سابقہ حکمران سی تسی اس حکمران دی تابع داری کرنی ہے. تساں آکھنا مولوی پاگل ہو گیا, او تے سابقہ سی, اسی انہوں دی تابع داری کیویں کریے؟ او تے ڈر گیا. پتہ لگا اے وعدہ او دے متعلق لیا جاندا ہے جنہیں حالے, بولو جنہیں حالے آنا ہے. تے اے وعدہ رب نے عیسیٰ علیہ السلام کو لیا, موسیٰ علیہ السلام کو لیا, نوح علیہ السلام کو لیا, ابراہیم علیہ السلام کو لیا, زکریا علیہ السلام کو لیا, یحییٰ علیہ السلام کو لیا, یعقوب علیہ السلام کو لیا,
یہ پتہ لگا یہ وعدہ رب نے انہاں نبیاں کو لیا جنہاں تو بعد انہیں آنا سی، اور انہاں ساریاں تو بعد کون آئے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے۔ رب نے سارے نبیاں کو میرے پیغمبر علیہ السلام دے متعلق وعدہ لیا، کیونکہ آپ تو بعد کوئی نبی نہیں سی ہونا، آپ تو بعد کوئی رسول نہیں سی ہونا، اور جے آپ تو بعد بھی کوئی رسول ہونا ہوندا، آپ تو بعد بھی کوئی نبی ہونا ہوندا تے او دے کولوں پھر وعدہ کیویں لے آ گیا؟ کوئی گل سمجھ آوندی جے؟ جیڑا آیا ہی آپ تو بعد ہے او دے کولوں وعدہ پھر کیویں لے آ گیا؟ تے دوجی گل اے وے میرے پیغمبر علیہ السلام دے بارے نبیاں کولوں وعدہ لیا، تے جے اونے بھی جیڑا آپ تو بعد آ کے جن نے نبوت دا دعویٰ کیتا ہے مرزا غلام محمد قادیانی نے، اگر اونے نبی بننا ہوندا تے میرے نبی تو پہلا ہوندا تاکہ اس وعدے وچ شامل ہو جاندہ، رب نال جیڑا عہد ہویا اس عہد وچ شامل ہو جاندہ۔ اے آپ علیہ السلام تو پہلا آیا نہیں، اور آپ نو رب نے آخری نبی بنایا ہے، آپ تو بعد کوئی نبی آنا نہیں، لہذا جڑا آپ تو بعد آ کے نبوت دا دعویٰ کرتا ہے اور نبی نہیں ہو سکتا، رسول نہیں ہو سکتا، اور دجال ہو سکتا ہے، کذاب ہو سکتا ہے، جھوٹا ہو سکتا ہے، اللہ دا نبی تے رسول نہیں دے ہو سکتا، کیونکہ رب نے میرے پیغمبر علیہ السلام دے متعلق سارے نبیاں کو وعدہ لیا ہے، اور یہ وعدہ لے کے رب نے دسیا ہے کہ ثم جاءکم رسول، اور جس نبی دے بارے میں تواڈے کولوں وعدہ لے رہے ہاں وہ آخر تے آنا ہے، او دو بعد کسے نبی نے نہیں دے آنا۔ میں تواڈے کولوں جس نبی دے بارے وعدہ لے رہے ہاں وہ آخری پیغمبر ہے، او دے تو بعد کسے نے نبی تے رسول بن کے نہیں دے آنا۔ میرے رب نے اس آیت دے اندر اشارے دے دیتے ہیں کہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی بن کے آئے ہیں، آخری رسول بن کے آئے ہیں۔ آؤ میں قرآن دا ایک اور مقام سناواں، رب دے قرآن دا پہلا پارا جے اور سورت بقرہ شروع ہو رہی ہے، ذرا توجہ فرمانا۔ رب نے ایمان والیاں دا، متقین دا، اللہ نے ایتھے اعلان فرمایا، صفتاں بیان کیتیاں نے کہ متقین کون نے، ایمان والے کون نے۔ اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم رب نے ایمان والے کی صفتاں دسیاں نے۔ ایمان والے کون نے؟ اللہ کون نے؟ فرمایا او لوگ جڑے رب نو بغیر ویکھیوں ایمان لے اوندے نے، وَيُقِيمُونَ الصَّلَاةَ تے جڑے نمازاں قائم کرتے نے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ تے جڑے اللہ دی راہ دے اندر اپنا مال خرچ کرتے ہیں، زکاتاں تے صدقہ و خیرات دیندے نے، اے لوگ ایمان والے تے متقین ہیں۔ اللہ اور کون نے؟ فرمایا والذین یؤمنون بما انزل الیک، متقی او لوگ نے، ایمان والے او لوگ نے جڑے آپ تو پہلا جو کچھ نازل ہویا ہے او دے تے بھی ایمان رکھ دے نے، جو آپ دے اوپر نازل ہویا ہے او دے تے بھی ایمان رکھ دے نے۔ اینا ہن دو گلاں تے ذرا غور فرمانا ہے تساں، یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، اے میرے پیغمبر جی ایمان والے اونے، متقی اونے جڑے تواڈے اوپر اترن والی کتاب تے ایمان لے اوندے نے
तुहाडे ऊपर उतरन वाली वही ते ईमान ले आउंदे ने वमा उनजिला मिन कबलिका और जेड़ा तुहाडे तो पहला कलाम अल्लाह दा नाज़िल होया है ओदे ते ईमान रखदे ने तौरात ते ईमान रखदे ने ज़बूर ते ईमान रखदे ने इंजील ते ईमान रखदे ने सुहूफ इब्राहीम ते ईमान रखदे ने सुहूफ मूसा ते ईमान रखदे ने और अगे रब ने की आखिया व बिल आखिरति हुम यूकिनून ते आखिरत भी यकीन रखदे ने कि मरण तो बाद असां उठना अल्लाह दे दरबार विच पेश होना इस बात ते भी ईमान रखदे ने। फरमाया ए लोग हदायत ते ने ए वही लोग कामयाबी पाने वाले ने और मेरे रब ने हदायत ऊपर और कामयाब लोग ईमान वाले ते मुत्तकी किन्ना नु आखिया जेड़े पैगंबर अलैहिस्सलाम दे उतरन वाली किताब और शरीयत दे ईमान रखदे ने और आप तो पहला जेड़ियां किताबां उतरियां ने उन्हां ते ईमान रखदे ने। रब ने इत्थे आप तो बाद उतरन वाली किताब या वही दा तज़किरा कीता सारे बोलो की आखिया जेड़ा तुहाडे उत्ते उतरिया ते तुहाडे तो पहला उतरिया सारे बोलो तुहाडे ऊपर उतरिया और तुहाडे तो पहला उतरिया। रब ने यह आखिया कि तुहाडे तो बाद भी जेड़ी शय उतरेगी ओदे ते भी ईमान रखदे ने। पहले पारे च दूजे च तीजे चौथे पंजवें 10वें 13वें 15वें 16वें 20 25 30 पारे सारे दे सारे रब दे कुरान दे पढ़े रब ने किसी जगह ते भी एक गल आखी होवे कि तुहाडे तो बाद जेड़ी शय उतरेगी ओदे ते भी ईमान रखदे ने। किसी जगह ते रब ने आखिया बोलो आखिया जिथे भी आखिया की आखिया मिन कबले का सोनिया तुहाडे ते उतरन वाले दीन ते भी ईमान रखदे ने तुहाडे तो पहला उतरियां होइयां किताबां ते भी ईमान रखदे ने। रब ने बाप दा तज़किरा नहीं कीता अल्लाह क्यों नहीं कीता फरमाया बाद विच कोई किताब आनी ही नहीं सी बाद विच वही दा सिलसिला चलना ही नहीं सी बाद विच कोई नबी आना ही नहीं सी बाद विच कोई रसूल आना ही नहीं सी बाद विच कोई शरीयत आनी ही नहीं सी बाद विच नबूवत चलनी ही नहीं सी क्योंकि मेरे नबी तो बाद ना कोई किताब आनी सी ना कोई शरीयत आनी सी ना कोई वही आनी सी ना कोई रिसालत आनी सी ना कोई नबूवत आनी सी क्योंकि मेरे नबी तो बाद किसी ने आना ही नहीं सी। इस वास्ते मैं बात की गल नहीं की थी मोमिन जेड़े तुहाडे ऊपर आने वाली शरीयत ते ईमान रखते ने और तुहाडे तो पहला होने वाली किताबां ते ईमान रखते ने। तो गल समझ आ रही है कि नहीं आ रही कि मैं हमें जोर लाई होना पिया मैं तुहानू अकीदा खत्मे नबूवत समझाना चाहना मैं को खिताबत दे जोहर नहीं बताना चाह रहा तुहानू अकीदा खत्मे नबूवत पढ़ाना चाहना समझाना चाहना तुहाडे दिलो दिमाग में दाखिल करना चाहना। मेरे नबी के बाद अगर कोई नबी आना हुंदा और होना भी सही सच्चा हुंदा ते अल्लाह फरमांदे ना कि मोमिनों ने जेड़े तुहाडे ते आउण वाली शरीयत ते भी ईमान रखदे ने तुहाडे तो पहलियां किताबां ते भी ईमान रखदे ने ते नाल रब आंदा तुहाडे तो बाद जेड़ी किताब ते शरीयत आनी है ओदे ते भी ईमान रखणगे। आंदा ना रब ओए आंदा कि नहीं आंदा आंदा ना ते जे नहीं उन्हें आखिया इहदा मतलब है कि रब दे कागजां विच हाँ बोलो आना ही कोई नहीं सी इस वास्ते रब ने आखे ही कोई नहीं। अल्लाह ने आपको आखिरी नबी बनाया आखिरी रसूल बनाया और ऐसे रसूल के बारे तो सारे नबियों को वादा लिया है सुम्मा जाअकुम रसूल ओ मेरे नबियों तुहाडे सारियां तो बाद आएगा तुहाडियां तस्दीकां करने वाला बन के आएगा। अल्लाह की करना है फरमाया अल्लाह तुमिनुन्ना बिही वला तंसुरुन्ना जो ओ आ जाए फिर दाऊद जी तुसा जबूर वाल लोगों नहीं बुलाना
سلیمان جی تساں زبور دی دعوت نہیں دینی، موسیٰ جی تساں تورات وال لوگانو نہیں بلانا، عیسیٰ جی تساں انجیل وال لوگانو دعوت نہیں دینی، اے میرے ابراہیم تساں اپنے صحیفیاں وال لوگانو نہیں بلانا۔ اللہ کدے وال بلانا ہے؟ فرمایا بلانا ہے اس ویلے اس نبی تے اترن والی کتاب قرآن وال بلانا ہے، یا اس نبی محمدی شریعت وال بلانا ہے، اس نبی دا مددگار بن جانا ہے، او دے تے ایمان لے آنا ہے۔ اللہ نے عیسیٰ علیہ السلام نو آسمانہ تے اٹھایا، زندہ اٹھایا۔ تو آڈا ایمان ہے، میرا ایمان ہے، تو آڈا بھی ہے، ہر مسلمان دا ایمان ہے کہ عیسیٰ علیہ السلام نو اللہ نے آسمانہ تے زندہ اٹھایا ہے، اور قرب قیامت اللہ عیسیٰ علیہ السلام نو دمشق دی جامع مسجد دے منارے دے اوپر فجر دے وقت اتارے گا۔ فرشتے لے کے آؤں گے عیسیٰ علیہ السلام نو، عیسیٰ علیہ السلام آؤں گے صحیح البخاری، عیسیٰ علیہ السلام آؤں گے، امام مہدی رحمت اللہ علیہ دا ظہور ہو چکیا ہوئے گا، عیسیٰ علیہ السلام آؤں گے تے نماز دا وقت ہوئے گا، لوگ آکھن گے یا عیسیٰ ابن مریم، اگے آؤ امامت کرواؤ، اگے آؤ کی کرواؤ؟ امامت کرواؤ۔ عیسیٰ علیہ السلام فرمان گے الامام منکم، امام تواڈے جو ہوئے گا میں پیچھے کھلواں گا، کیونکہ وعدہ کیتا ہے ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بہ ولتنصرن، کہ جدو میرا آخری نبی آ جائے گا پھر مصلی امامت وہی کھلوئے گا یا ہوگا کوئی امتی کھلوئے گا، تو سا مصلی امامت نہیں کھلونا، تو سا اس نبی دا معاون تے مددگار بن جانا ہے۔ عیسیٰ علیہ السلام دوبارہ زمین تے آن گئے، مسلمانوں نال ملا کے دجال دے خلاف جہاد کرن گے، دجال نو اپنی تلوار نال قتل کرن گے، لیکن اپنی نبوت وال لوگاں نو دعوت نہیں دیں گے، بلکہ عیسائیاں دا ایک معروف ایک مشہور نشانی ہے عیسائیاں دی صلیب ہے کہ نہیں؟ انہاں اپنے گرجیاں دے اوتے بھی لائی ہوندی ہے تے گلیاں وچ بھی پائی پھردے نے صلیب۔ میرے عیسیٰ علیہ السلام آن گے تے اس صلیب نو توڑ دیں گے، صلیب نو بولو بولو صلیب نو توڑ دیں گے، عیسائیت دی نشانی مٹا دیں گے، اور سارے دے سارے عیسائیاں نو اشہاد ان محمد رسول اللہ پڑھا دیں گے۔ عیسیٰ علیہ السلام آن گے، نبی نبوت دا دعویٰ کرنے واسطے نہیں آن گے، بلکہ میرے پیغمبر دے دین وال لوگاں نو بلان واسطے آن گے، لوگاں نو دین اسلام دے اکٹھیا کرن گے، شریعت محمدی دی تابعداری کرن گے۔ اور کئی لوگ آندے نے جی ویکھو تسی آندے بعد وچ کوئی نبی آنا ہی نہیں، تے عیسیٰ علیہ السلام نے نہیں آنا، ہاں کہ جی آنا ہے، آندے نے تے وہ نبی نہیں، ہاں کہ جی نبی نے، تو آندے تسی آندے بعد وچ نبی آنا ہی نہیں، آتا کیا اونا آنا ہے وہ نبی نے، پر اونا نو نبوت میرے نبی تو پہلا ملی، آکھو میرے نبی تو، اور میں تو انہوں سبق یاد کرانا چاہنا، بولو ذرا میرے نال، میرے پیغمبر علیہ السلام تو بعد عیسیٰ علیہ السلام آن کے ہیں نبی، پر میرے عیسیٰ نو نبوت میرے نبی نالوں پہلا ملی ہے، میرے نبی تو بعد قیامت تک کسی نو نبوت ملنی نہیں ملنی۔ قرآن دا ایک اور مقام سنو، اے گلاں سمجھ آ رہی ہیں کہ نہیں آ رہی ہیں؟ اے گلاں یاد رکھو، اینا گلاں جی قادیانی پھسا کے ساڑھے نوجوان طبقے نو گمراہ کر رہے ہیں، کالجاں یونیورسٹیاں دے اندر سکولاں دے اندر اینا ظالمہ دی ساڑھی گورنمنٹ دی وجہ تو پہنچے، کیونکہ ساڑھی گورنمنٹ بھی ادھی قادیانی ہے، معاف رکھنا، جاؤ جا کے تحقیق کرو، تو آنے ادھے وزیر مشیر قادیانی نے، جیدہ پتہ لگ جاندے رولا پہ جاندے انہوں سیدے کر چھڑ دے رہے، باقی ہوتے ہی نے۔
ہائے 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 کیڑی کیڑی گل کرا کتھے کتھے نے سنو دھیان نال اے چونکہ انہاں دا ہاتھ لما پیندا ہے آ ویکھیا نہیں تساں ہاں پچھلے دن کرونا مک گیا سی اور مکا سی کہ نہیں مک گیا سی نا وہ ٹر گیا سی کہ لندن پرا امریکہ ٹر گیا سی تے ہن جدوں ستمبر دا مہینہ چڑھیا تے 7 ستمبر آنی سی اور مسلمانوں نے سن 1974 دی انہاں قادیانیاں نو کافر قرار دین دی یاد تازہ کرنی سی انہاں کیا کرونا آ گیا ہے کرونا آ گیا ہے 4 ستمبر سے لے کر 11 ستمبر تک کرونا ہے لہذا ہر قسم کے اجتماعات پر پابندی ہے ٹرانسپورٹ پر پابندی ہے اجتماعات پر پابندی ہے تے ہور کوئی 4 دن میں چالیا ہونا ہے یار لوگوں کا آنا ہے نا پتا جی نا کنہ دا چالیا ہونا ہے آ جڑے تازہ دے پیٹ کے مرے نے چالیا یہاں کا ہونا ہے ادو پھر کرونے نے امریکہ ڈر جانا یہ کرونا بڑا سیاح ہے آندا جانا رہتا ہے یہ آندا جانا رہتا ہے رمضان آوے تے آ جانا ہے محرم آئے تے ٹر جانا ہے قادیانیاں دی واری آئے تے کرونا آ جانا ہے مسلمانہ دی واجبات نماز دا ویلا آئے تے کرونا جناب آ جاندہ ہے تے قادیانیاں دی واری آئے تے کرونا ٹر جاندہ ہے یہ بڑا سیانہ کرونا ہے صاحب نہ لاؤندہ ہے حضرات اے عوام جاہل تے بدو نہیں سارا کوئی سمجھ دے اور سمجھ دے گا نہیں سمجھ دے ہو نا اور ساریاں گیمہ سمجھ رہے ہو نا تے پتہ جے کرونے لے آؤندے کون نے تے کل دے کون نے وہی کل دے نے جنہ دے اتے ہاتھ قادیانیاں دا معاف رکھنا اللہ سانو سمجھ عطا فرمائے اللہ سانو ہدایت عطا فرمائے اور میں تے اے آنا اللہ تواڈیاں ساڈیاں اولاداں نو اس فتنے تو بچا لے اے فتنہ بڑا بری طرح پھیل رہا ہے اپنی اولاداں دی فکر کرو اور تسی اسی تے ہن زندگی دا حصہ گزار چکے پتہ نہیں کدوں مر جانا ہے دعا کرو اللہ ایمان تے خاتمہ نصیب فرمائے عقیدہ ختم نبوت تے خاتمہ نصیب فرمائے فکر کر اپنی اولاداں دا کتنے تیریاں اولاداں قادیانی نہ بن جان انہاں نو سمجھا انہاں نو قرآن پڑھا انہاں نو رسول اللہ کی حدیث سنا اور سنو قرآن کی اندر مولا فرماندے نے الیوم اکملت لکم دینکم پارا چھٹا سورۃ نام المائدہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا یہ آیت اتری ہے جدو میرے پیغمبر حجت الوداع دا آپ حج کرنے واسطے تشریف لے آئے نے مکے مینا دے اندر نے یا عرفات دے اندر نے اور میرے پیغمبر علیہ السلام تے یہ آیت نازل ہوئی ہے دن جمعہ دے ایک بندہ حضرت عمر نو آندہ ہے رضی اللہ عنہ نو آندہ ہے عمر جی اے جیڑی آیت تو آڈے مسلمانہ تے اتری ہے نا حضرت عبداللہ بن عباس تو بھی یہ قول ثابت ہے اے جیڑی آیت تو آڈے مسلمانہ واسطے اتری ہے اگر ساڈے دین میں اتر دی تے اسی اس دین نو اس دن نو عید دا دن بنا لیں دے اتنی خوشی والی یہ آیت ہے حضرت عمر فرمان لگے چلے آ تو ایک عید دی گل کرنے ساڑیاں او دن 2 عیداں سن ایک مینا دا میدان سی قربانی دے دن سن اور دوسرا جمعے دا دن سی ساڑی دے ڈباری سی او تو جدو اے آیت نازل ہوئی ہے اور دساں کیڑی آیت رب نے کی آکھے ہے اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تو تے اپنے دین نو مکمل فرما دیتا ہے وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي اپنی نعمت اسلام نو میں تو تے پورا کر دیتا ہے وَرَزِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا میں تو واسطے دین اسلام نو پسند فرما لے ہے ہن میں تو کولوں سوال کرنا رب نے آکھیا محبوب جی میں تو تے اپنا دین پورا کر
دیتا ہے۔ ایک گل رب نے ابراہیم علیہ السلام نو کیوں نہیں آکھی؟ حالانکہ ابراہیم جد الانبیاء نے، جلیل القدر پیغمبر نے، رب نے انہاں نو اپنا خلیل آکھے، اپنا دوست آکھے ہے، پر ایک گل نہیں آکھی میں تواڈے تے دین مکمل کر دیتا ہے۔ حضرت نوح علیہ السلام نو آدم ثانی آکھیا گیا ہے، رب نے نوح علیہ السلام نو نہیں آکھیا میں تواڈے تے دین مکمل کر دیتا ہے۔ موسیٰ علیہ السلام نو کوہ طور تے بلا کے اللہ نے اپنا کلام انہاں نال کیتا، ہم کلام ہویا، اینی عظمت والے موسیٰ کلیم اللہ، پر رب نے نہیں آکھیا میں تواڈے تے اپنا دین مکمل کر دیتا ہے۔ عیسیٰ علیہ السلام نو رب نے کلمۃ اللہ آکھیا ہے، روح اللہ آکھیا ہے، اینی عظمت اینی شان دیتی ہے۔ رب نے کن کہہ کے عیسیٰ علیہ السلام نو پیدا فرمایا ہے، پر عیسیٰ علیہ السلام نو بھی نہیں آکھیا کہ میں تواڈے تے اپنا دین مکمل فرما دیتا ہے۔ اللہ کی وجہ ایڈے جلیل القدر پیغمبر آئے پر تو انہاں تے اپنا دین مکمل نہیں کیتا، اور مایا میں نوح علیہ السلام تے مکمل نہیں کیتا کیونکہ ادو بعد نبی آنے سن۔ میں ابراہیم علیہ السلام تے دین مکمل نہیں کیتا کیونکہ آپ تو بعد نبی آنے سن۔ میں حضرت داؤد و سلیمان بادشاہ نبی بنائے پر انہاں تے دین مکمل نہیں کیتا کیونکہ ادو بعد نبی آنے سن۔ میں حضرت یعقوب یوسف نبی بنائے پر میں انہاں تے دین مکمل نہیں کیتا کیونکہ ادو بعد نبی آنے سن۔ میں حضرت موسیٰ کلیم اللہ کو بنایا پر انہاں تے دین مکمل نہیں کیتا کیونکہ انہاں تو بعد نبی آنے سن۔ میں عیسیٰ کو روح اللہ تے کلمۃ اللہ بنایا پر انہاں تے دین میں مکمل نہیں کیتا کیونکہ انہاں تو بعد نبی آنے سن۔ اللہ جدو تیرے محمد دی واری آئی ہے صلی اللہ علیہ وسلم تو آکھیا میں دین مکمل فرما دیتا ہے۔ اللہ کیوں آکھیا ہی؟ فرمایا اس واسطے آکھیا ہے کہ میں اپنے نبی تو بعد کوئی نبی بھیجنا ہی نہیں سی، آپ تو بعد کوئی کتاب بھیجنی نہیں سی، آپ تو بعد میں کوئی امت بھیجنی نہیں سی، آپ تو بعد میں کوئی شریعت بھیجنی نہیں سی۔ اس واسطے میں آپ دی نبوت نو قیامت تک چلانا ہے، آپ دی شریعت نو قیامت تک چلانا ہے، آپ دی رسالت نو قیامت تک چلانا ہے، آپ تے اترن والی کتاب نو قیامت تک چلانا ہے، چونکہ آپ تو بعد کوئی نبی نہیں سی ہونا، کوئی کتاب نہیں سی ہونی، کوئی رسول نہیں سی ہونا، کوئی شریعت نہیں سی ہونی، کوئی امت نہیں سی ہونی۔ اس واسطے میں آپ تے اپنا دین مکمل کرن دا اعلان فرما دیتا ہے۔ اور جے میرے نبی تو بعد کوئی نبی آنا ہوندا رب اپنا دین مکمل بولو نہ کرتا۔ اچھا اندنے مرزا غلام احمد قادیانی تشریعی نبی سی، تشریعی اے جی کوئی آندہ غیر تشریعی سی، کوئی آندہ ذلی سی، کوئی آندہ بروزی سی۔ یہ دا مطلب ہے کہ اے آپ علیہ السلام دی نبوت دی اگو نیابت کرنے والے، آپ دی نبوت نو اگے لوگاں تک پہنچان والے نبی نے۔ اوے میرے رب نے اس کام دی ڈیوٹی لگائی ہے امت مسلمہ دے علماء دی کہ میرے نبی دا پیغام لوگاں تک پہنچاؤ، میرے نبی دی شریعت لوگاں تک پہنچاؤ۔ اور میرے نبی نے بھی وضاحت فرما دیتی ہے، آپ فرماندے نے بنی اسرائیل دے اندر سلسلہ نبوت چلتا رہا، ایک نبی جاندا سی دوجا آ جاندا، دوجا جاندا سی تیسرا آ جاندا، وہ جاندا سی چوتھا آ جاندا۔ فرمایا میری شریعت دے اندر، میرے اس دین دے اندر اللہ نے مینوں آخری نبی بنایا ہے، میرے تو بعد کوئی نبی نہیں ہونا، ہاں میرے تو بعد کثیر تعداد نال خلفاء دا سلسلہ چلے گا۔ اے مسند احمد دی روایت ہے، میرے تو بعد خلفاء ہوں گے جیڑا میرا جیڑا جہاد دا جنڈا ہے انہوں مزید بلند کرن گے، میری لیائی ہوئی شریعت نو دنیا دے کونے کونے تے پہنچان گے، اور میرے دین نو ساری دنیا تے غالب کرن گے، اور میرے تو بعد خلفاء تے ہوں گے، نبی کوئی آنا نہیں آنا۔ اے میرے نبی نے آپ اعلان فرما دیتا ہے۔ اس واسطے سانو نبی پاک دی شریعت اگے پہنچان واسطے کسے نبی دی لوڑ نہیں، کسے ذلی بروزی نبی دی ضرورت نہیں۔
اللہ علیہ. آؤ میں اگے تمہیں سناواں. اتنے پتہ لگا رب نے دین مکمل کیتا جناب محمد صلی اللہ علیہ وسلم, کیونکہ آپ نے کی بننا سی, آخری نبی بننا سی. قرآن دا ایک اور مقام سنو. مولا فرماندے نے 27 پارا سورت کا نام القمر, اقتربت الساعۃ وانشق القمر. ایک ہی آیت, پہلی آیت اقتربت الساعۃ وانشق القمر. فرمایا قیامت نیڑے آ گئی ہے, چاند 2 ٹکڑے ہو گئے. قیامت نیڑے آ گئی ہے, چاند 2 ٹکڑے ہو گیا ہے. تے چند 2 ٹکڑے کدوں آیا سی؟ میرے پیغمبر دی زندگی, میرے نبی دی, بولو میرے نبی دی. میرے نبی نے اللہ رب العالمین دی نشانی دے اظہار دا جدو اللہ کو مطالبہ کیتا, اللہ اے لوگ آندے نے کو نشانی وکھاؤ. میرے پیغمبر نے, اللہ نے فرمایا انہاں نوں کٹھیا کرو. کٹھیا کیتا, رب دے حکم دے نال چند 2 ٹکڑے ہو گیا. چند, سارے بولو چند. ایک روایت لکھیا ہے, معجزات الرسول ایک کتاب ہے, اور دے اندر لکھیا ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھ دا اشارہ کیتا, حکم عرش والے رب دا ہویا, چند 2 ٹکڑے ہو گیا. اوے معجزہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا رب نے چند 2 ٹکڑے کر دیتا. کدوں؟ میرے نبی دی زندگی چ. تے رب نال کی فرماندے نے؟ فرمایا اقتربت الساعۃ وانشق القمر. او لوگوں چند 2 ٹکڑے ہو چکے ہیں, قیامت قریب آ چکی ہے. تے چند میرے نبی دے ہتھوں 2 ٹکڑے ہوئے ہیں. ہن اس آیت دی تفسیر تا سمجھ آئے گی جے میں حدیث سناواں. میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا فرمان سن لو. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, بخاری دی 6504 تے مسلم دے اندر 2951 نمبر روایت ہے. حضرت انس دے راوی نے آپ فرماندے نے بعثت انا والساعۃ کہاتین. اینڈ میرے پیغمبر نے سبابہ اور وسطی انگلی اکٹھی کی تھی. سبابہ آندے نے درمیان والی انگلی نو, وسطی آندے نے درمیان والی, سبابہ آندے نے شہادت والی انگلی نو. اینڈ میرے نبی نے دوویں انگلیاں اکٹھیاں کیتیاں تے لوگاں والی اشارہ کر کے آپ فرماندے نے بعثت انا والساعۃ کہاتین. اور لوگوں جویں آ 2 انگلیاں اکٹھیاں نے, انہاں وچ کوئی فاصلہ ہے؟ اور جویں آ 2 انگلیاں اکٹھیاں نے, انج میں تے قیامت دنیا چ مبعوث کیتے گئے ہاں. سونے مطلب ادا کی ہے, فرمایا مطلب ادا ہے میں آ گیا ہاں. اور میرے تو بعد قیامت ہی ہونی ہے. قیامت دے تے میرے درمیان نہ کوئی نبی ہونا ہے, نہ کوئی رسول ہونا ہے, نہ کوئی امت ہونی ہے, نہ کوئی شریعت ہونی ہے, نہ کوئی دین ہونا ہے, نہ کوئی کتاب ہونی ہے. میں آخری نبی بن کے آیا اس زمانے دا, میں آخری رسول بن کے آیا, تسی آخری امت بن کے آئے ہو. قرآن آخری کتاب بن کے آئی ہے, شریعت محمدی آخری شریعت بن کے آئی ہے. اور میرے تو بعد قیامت ہی آنی ہے, کوئی اور شے نہیں آنی. اقتربت الساعۃ وانشق القمر. فرمایا چند 2 ٹوٹے ہو گیا تے قیامت قریب ہے. تو میرے نبی فرماندے نے میں آ گیا تے میرے پیچھے پیچھے قیامت ہے. بولو میرے پیچھے پیچھے قیامت ہے. تے اے جڑا وچ آ گیا ہے, میں بھی نبی ہاں, میں بھی رسول ہاں. اوے نبی پاک فرماندے نے قیامت تک ہن میرے تو بعد کوئی نبی آنا, رسول آنا. تے سانو تے اپنے نبی دی گل تے اینا کوئی یقین ہے, سارا جہان جھوٹا ہو سکتا ہے پر میرے نبی دا فرمان غلط نہیں ہو سکتا. اس واسطے جنہ بھی نبوت دے دعوے کرنے والے نے آپ تو بعد بولو سارے جھوٹے نے. بولو سارے, اونچی بولو سارے کذاب نے, دجال نے. پھر میرے رب نے قرآن چلان نہیں کیتا. میں حدیث سناواں تے حدیث دی وضاحت آیت نال بھی کراں. نبی پاک فرماندے نے اللہ نے مینوں 6 چیزاں عطا فرمائیاں نے جیڑیاں کسے ہور نبی نو نہیں دتیاں, مینوں دتیاں نے. سونیا کیڑیاں؟ فرمایا ایک تے وے کہ مہینہ مسافت دور ہوواں تے دشمن تے میرا روب پہ جاندا ہے.
ایک مہینے کی مسافت دور ہوا تے دشمن تھر تھر میرے تو کمبن لگ پیندا ہے. سونے ہور کی فرمایا مینوں اللہ نے جوامع الکلم عطا کیتے نے, میں تھوڑی جی گل کراں تے او دے مفہوم وچ بھاویں ساری زندگی گزر جائے. کیوں جی میرے نبی دے ایسے فرمان ہیں کہ نہیں, ایک حدیث لے کے ٹر پو ساری زندگی گزر جاندی ہے. جوامع الکلم عطا فرمائے نے تے سونے اور کی فرمایا وَنُصِرْتُ وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ. پہلے نبی جدو کافروں نال جنگاں کرتے سن تے مال غنیمت آندا سی او کھا نہیں سن سکدے. میری امت واسطے مال غنیمت حلال کیتا گیا ہے. جیڑا کافراں دا مال ہاتھ لگے مجاہدین کھا سکدے نے, اونوں اپنا مال بنا سکدے نے. سونے اور کی فرمایا میرے واسطے تے میری امت واسطے ساری زمین سوائے چند جگہ تو طہارت دا ذریعہ بنائی گئی ہے تے نماز پڑھن دی جگہ بنائی گئی ہے. جتھے نماز دا ٹائم ہوئے پانی نہ لبے مٹی نہ تیمم کر لو, اللہ اکبر کہہ کے نماز پڑھ لو, رب قبول فرما رہے گا. فرمایا نمبر 6 فرمایا وَأُرْسِلْتُ نمبر 5 وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً. پہلے نبی آئے مخصوص پنڈاں وال, مخصوص شہراں وال, مخصوص وقت واسطے, مخصوص لوگاں وال. تے مینوں رب نے رسول بنایا الی الخلق کافہ, ساری کائنات دے لوگاں وال. مینوں رب نے رسول بنایا ساری الی الخلق کافہ, ساری مخلوق وال رب نے مینوں رسول بنایا. سونے اور کیڑی شے فرمایا وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ. رب نے میرے ذریعے نبوت دے سلسلے نو ختم کر دیتا ہے, میرے ذریعے نبوت دے سلسلے نو ختم کر دیتا ہے. سونے اے آخری 2 گلاں جڑیاں نے تانوں ساری کائنات دے لوگاں وال رسول کیوں بنایا, پہلیاں نو کیوں نہیں بنایا, تواڈے ذریعے نبوت نو ختم کیوں کیتا, پہلا کسے نبی دے ذریعے ختم کیوں نہیں کیتا. پر میں اس واسطے کہ میرے تو بعد رسول کوئی نہیں سی ہونا, نبی کوئی نہیں سی ہونا, تے میری نبوت تے رسالت نو قیامت تک واسطے ساری کائنات دے لوگاں واسطے عام کر دیتا گیا. اور چونکہ میں آخری نبی ہاں اس واسطے میری کمر تے ختم نبوت دی مہر لگا کے میرے ذریعے سلسلہ انبیاء نو مکمل فرما دیتا گیا. پھر رب نے قرآن وچ کیا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, سونے انہوں کہہ دیو انی رسول اللہ الیکم جمیعا. میں صرف مکے وال, صرف مدینے وال, صرف طائف وال, صرف عرب وال نبی بن کے نہیں آیا, بلکہ جمیعا میں مشرق تو مغرب, شمال تو جنوب تک, قیامت تک سارے لوگاں وال رسول بن کے آیا. اور دوسرے مقام پہ کی فرمایا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ. اے میرے محبوب جی اسا تانوں کافۃ للناس, ساری کائنات دے لوگاں وال رسول بنا کے بھیج دیتا ہے. اللہ کیوں ہے گل کی فرمایا چونکہ آخری نبی نے آخری رسول نے بعد وچ آنا کوئی نہیں, اساں آپ نو ساری کائنات دے لوگاں واسطے قیامت تک واسطے رسول بنا دیتا ہے. آخری حدیث سناوا دے بعد ختم کرا. آپ فرماندے نے میری مثال تے دیگر نبیاں دی مثال انج ہے, ایک بندہ ایک محل بناندا ہے, بڑا سونا محل بناندا ہے تے ایک اٹ دی جگہ وچ خالی چھڑ دیندا ہے. ایک اٹ دی جگہ بولو خالی چھڑ دیندا ہے. لوگاں نو بلایا جاندا آؤ بھائی محل ویکھو, لوگ اوندے نے محل ویندے نے تے بڑے خوش ہوندے نے, کیا بات ہے کڈا سونا محل ہے. تے لوگ آندے نے لولا موضع اللبنا, ایک اٹ دی جگہ خالی کیوں چھڈی گئی ہے, ایتھے اٹ کیوں نہیں رکھی گئی. تے نبی پاک فرماندے نے قال رسول اللہ, کہو صلی اللہ علیہ وسلم انا موضع اللبنا جئت فختمت الانبیاء. مسلم دی روایت ہے. آپ فرمانے لوگو او جیڑی ایک اٹ دی جگہ خالی ہے میں محمد آ گیا ہوں صلی اللہ, اچھی بولو صلی اللہ, فختمت الانبیاء, میں آ گیا ہوں نبوت دا محل مکمل ہو گیا.
میں آ گیا ہوں نبوت دا محل ختم ہو گیا ہے. تو جدو محل مکمل ہو گیا تو ہن بعد کو کرنے نہیں میں بھی ہے وہاں انہوں پھر لتر ہی پہ رہے ہیں نا. میرے نبی دے آن نبوت دا محل مکمل ہو گیا ہے. آپ نبوت دے محل دی آخری اٹ نے. صحیح مسلم دی روایت فرمایا کنے میں جناب محمد رسول اللہ تے رب نے قرآن جہدے تے اعلان کیتا ہے ما کان محمد آندی جے آیت کے نہیں آندی. میرا دل کردا ہے تانوں سارے نو اے آیت زبانی یاد ہوے بندیاں نو بیبییاں نو منڈیاں نو ہاں جی کڑیاں نو بچیاں نو جواناں نو بڈھیاں نو سب نو اے آیت زبانی یاد ہوے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ فرماندے نے او دنیا جہان دے لوگوں میں اپنے محمد صلی اللہ علیہ وسلم نو تواڈے مرداں چو کسے ایک دا بھی حقیقی باپ نہیں بنایا. میرے نبی دا کوئی بھی حقیقی پتر نہیں. سونیا ربا پھر انہاں نو کی بنایا ہے؟ فرمایا ولکن رسول اللہ وخاتم النبیین. آپ تے اللہ دے رسول بن کے آئے نے تے خاتم النبیین بن کے آئے نے. ختم نبوت دا تاج پا کے آئے نے. نبوت دے سلسلے کو مکان والے بن کے آئے نے. آخری نبی بن کے آئے نے. آپ تو بعد کوئی نبی تے کوئی رسول قیامت تک آنا آ سکتا ہی نہیں. رسی کیوں نہ کہیے اور ختم نبوت دا سالار آیا کون؟ محمد. گاج کے کہو صلی اللہ. اور ختم نبوت دا سالار آیا نبوت بوئے مہمار آیا. ہن نواں نبی جگتے ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکتا. رب کعبہ دی قسم ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکتا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا. جہانا دی رحمت کہا کوئی نہیں سکتا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا. اللہ مینوں تانوں عقیدہ ختم نبوت سمجھ کے اے دے مطابق اپنی اور اپنے بچیاں دی تربیت کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ایک دو سوال نے کیا پرفیوم سپرے لگانے سے نماز نہیں ہوتی؟ ہو جاتی ہے انشاءاللہ. کیا جمعے کو غسل کرنا سنت ہے یا واجب ہے؟ سنت ہے لیکن تاکیدی حکم ہے. اگر کوئی مجبوری نہ ہوئے تو ضرور غسل کرنا چاہیے. میرے پیغمبر علیہ السلام نے پکی کی تھی ہے لیکن فرض نہیں، واجب نہیں. دوسرا دعا دی درخواست کی تھی گئی ہے. کوئی آدمی جس دن وفات پائے اس کی بیوی کی عدت اسی دن سے شروع ہوگی یا جب وہ دفن ہو جائے اس دن سے؟ جدوں بندہ فوت ہو جاتا ہے اس وقت عورت دی عدت شروع ہو جاتی ہے. عدت دا تعلق وفات نالے تدفین نال نہیں. ہن کئی لوگ نے وہ فوت ہو جاندے نے بیرون ممالک وچ مہینہ بعد انہاں دی میت آندی ہے تے ہن اس بی بی دی تے 5 مہینے تے نہیں نہ بنا چھڑی. عدت جدن وہ بی بی دا خامند فوت ہویا ہے اس دن تو دی عدت شروع ہو گئی ہے. تدفین پاویں جدوں مرضی ہوے.
اگر کوئی عورت حاملہ ہو اور فوت ہو جائے تو کیا وہ جنتی ہے اور اس کا شوہر بھی اس پر خوش ہو؟ کیا اس کا حساب کتاب ہوگا؟ جنتی ہونے والا جڑا معاملہ ہے یہ ہے اعمال تے اللہ دی رحمت نال منسلک، جیسے وہ اعمال نے اللہ نو پتہ ہے، یہ بھی اللہ نو ہی پتہ ہے کہ وہ جنتی ہے یا کی ہے، سانو نہیں پتہ۔ ہاں میرے نبی نے فرمایا جیڑی عورت 5 وقت نماز پڑھے، روزے رکھے رمضان دے، اور اپنی پاک دامنی دا خیال رکھے اور بدکاری بے حیائی تو بچے، خامند دی فرما برداری کرے، خامند دے عہدے تے خوش ہوئے، ہیں جی، تے او بی بی فوت اگر ہوئے تے انشاءاللہ وہ جنت وچ جائے گی۔ تے باقی جڑا معاملہ ہے حساب و کتاب والا، حساب ظاہر بات ہے وہ ہونا ہے، سوال وہ کول ہونا ہے۔ تے اونج ہے کہ نبی علیہ السلام نے فرمایا جیڑی بی بی بچے دی ولادت دے مسئلے دے اندر فوت ہو جاندی ہے، یعنی ولادت دے وقت اور بی بی فوت ہو جاندی ہے تے او دا مقام شہداء وچ لکھیا جائے گا۔ ہاں حاملہ دے متعلق ایسا کچھ نہیں آیا، ولادت دے وقت اگر وہ فوت ہو جاندی ہے بچے نو جنم دیندیاں تے او دا مقام شہداء وچ لکھیا جائے گا۔ 23 ستمبر بروز جمعرات بعد نماز عشاء اے گجرانوالا عالم چوک جامعہ اسلامیہ سلفیہ نصر العلوم چوک دے وچ مدرسہ ہے، اوتھے سالانہ عظمت صحابہ کانفرنس ہو رہی ہے، 19ویں سالانہ کانفرنس، وہ دے اندر انشاءاللہ تہاڈا طالب علم بھی شرکت کرے گا تے ہور علماء کرام ملک بھر تو تشریف لے آ رہے ہیں۔ جیڑے جیڑے احباب اس کانفرنس سے شرکت کر سکتے ہیں ضرور کرے آجے، کہو انشاءاللہ۔ اسی انشاءاللہ کو سواری دا بھی ارینج کوشش کرانگے تے سارے ساتھی تو مل کے جاواں گے۔ اللہ انہاں پروگراماں نو کامیابی نال ہمکنار فرمائے۔ اے دیکھو میں ایک چھوٹی جی گل کر لنگا، ذرا دھیان نال سنیا جے۔ ساڈے جڑے باطل پرست لوگ نے وہ ایڑی چوٹی دا زور لگاندے نے اپنے غلط عقائد لوگاں تک پہنچان واسطے۔ میں تم دسیا کہ اسی 7 ستمبر نو بازاراں چ نکلے، اساں پمفلٹ تقسیم کیتے، پہلی بار انج دا کام کیتا تے بڑا عجیب لگا، لیکن مینوں خوشی ہوئی۔ میں اپنے چند جماعتی ساتھیاں نو میں کہا اٹھو دکان تو کو ثواب کھٹو، تسی دکان تے بہ رہے ہو، اللہ دی قسم وہ دکان چھڈ کے میرے نال ٹر پئے، انہاں میرے نال جا کے پمفلٹ تقسیم کیتے، مینوں بڑی خوشی ہوئی۔ باطل مذہب جننے بھی نے انہاں دا ہر ورکر انہوں جدو وعد پیندی ہے اپنے مذہب دی نشر و اشاعت واسطے او دکانہ کاروبار چھڈ کے تے نکل پیندا ہے۔ تے اسی جدو مسلماناں نوں آنے ہیں نا بھائی دین واسطے نکلنا ہے تے اے سوچی پہ جاندے نے دکان تے پیچھوں کون بوے گا تے کارخانہ کون چلائے گا تے فلانا کم کون؟ اوے اللہ دے بندے ہو، جے تسی اج دین دے تحفظ واسطے ختم نبوت دے تحفظ واسطے نہیں نکلو گے تے اللہ تہاڈا تحفظ کیویں کرے گا؟ اللہ کولوں کی امید رکھدے ہو؟ رب تہاڈا تحفظ کرے گا؟ اوے اس وقت کفر ہلکے کتے وانگوں مسلماناں دے اوتے ٹٹ پیا ہے، اور مسلمانوں تسی اپنے دین تے ختم نبوت تے صحابہ دی حرمت نو بچان واسطے کنی کو کوشش کر رہے ہو؟ آج جننے ساتھی بیٹھے ہو میں تواڈے کو سوال کرنا، مینوں دسو تواڈے جو کنے لوگ نے جنہاں نے ختم نبوت واسطے ٹائم دیتا ہوئے، پیسہ خرچ کیتا ہوئے؟ کل قیامت نو رب نے سوال کرنا ہے کہ نہیں کرنا؟ اور دسو اور کرنا ہے نا؟ رب پوچھے گا میرے نبی دی ختم نبوت دے ڈاکا پیندا سی پہ تو کی کرنا سمے؟ کی آکھو گے؟ سانو دکان تو ویل نہیں سی، سانو کاروبار تو ویل نہیں سی۔ رب آکھے گا میرے نبی دے صحابہ نو لوگ گالاں کردے سن میں تو کی کرنا سمے؟ کی آکھو گے؟ میں شریف تے امن پسند بن کے گھر بیٹھا سا تے گالاں سن رہا سا، لوگ امیر معاویہ نو گالاں کڈ رہے سن میں سن رہا سا تے شریف بن کے بیٹھا سا، کی جواب دیو گے؟ اور کوئی جواب ہے جے دین واسطے؟ کئی لوگ او جی ساڈے بولن نال تے نکلن نال کی ہوئے گا؟ اوے ککھ بھی نہ ہوئے، تیرا نام تے آ جائے گا نا صحابہ دے یاراں وچ، اوے آئے گا کہ نہیں آئے گا؟ ابراہیم علیہ السلام نو جدو چیخا وچ چھٹیا گیا تے آندے نے ایک ممولا او چنج دے پانی دا قطرہ لے آئے تے لے آ کے چھڑتے، انہوں کے پوچھے تیرے اس قطرے نہ والا اگ بجھا نہیں ہے؟ آندے اگ بجھے نہ بجھے میں ابراہیم دے یاراں دے نام تے میرا آ جائے گا۔
تواڈے نکلن نال یا پیسہ خرچ کرن نال یا کوشش کرن نال ختم نبوت دا تحفظ ہوئے یا نہ ہوئے، اور تہاڈا نام میرے نبی دے پیاریاں دے لکھیا جائے گا کہ نہیں لکھیا جائے گا؟ لکھوانا نہیں چاہتے؟ نکلو، کوشش کرو، جیڑا نکل سکتا نکلے، جیڑا نہیں نکل سکتا وہ پیسہ لائے۔ میں مثال دینا، اے ہن جو پمفلٹ اسی اینے جو کہ ساں کو 5000 چھپایا ہے، اساں تقسیم کر چھڑیا ہے، ہن تواڈے چ بڑے بڑے مالدار نے ماشاءاللہ، تسی بالاں دیاں سالگرہ تے ہزاراں لا چھڑ دیو، جڑے ہے ہی فضول کم ہے، تے جناب ایک گھر دے وچ ایک کمرے چ ٹائل پسند نہ آئے تے 10 واری لوا کے لواندے ہو، بھاویں لکھاں روپیہ لگ جائے، وہ جی کم سونا ہونا چاہیے، تے میرے نبی دے دین واسطے تواڈے کول 1 روپیہ بھی جیب وچوں نہیں نکلدا۔ کوئی بندہ سانو آکھے جی سانو چھپوا کے دیو پمفلٹ ختم نبوت دے، اسی اپنے علاقے چ وننے ہاں، اسی چھپوا کے دینے ہاں انشاءاللہ۔ پیسے لائے، چھپوائے، اپنے علاقے تقسیم کرے، اپنے محلے تقسیم کرے، اپنے پنڈے تقسیم کرے، گھر گھر پہنچائے، لوگاں نو دسے ختم نبوت کی ہے۔ اور جو کوئی ہر بندے نو اپنے حصے دا کام کرنا چاہیے نا، اور کرنا چاہیے۔ میں ممبر تے کھلو کے کرنا جڑا میرے حصے دا کام ہے، تواڈے حصے دا جڑا کام ہے تسی کرو، کیوں نہیں کرتے؟ مذاہب باطلہ اس واسطے غالب نے، انہاں دا ہر ورکر سارا کچھ چھڈ کے نکل پیندا، پیسے بھی لاندا ہے، اسی اس واسطے سچے ہو کے بھی ناکام ہاں، نہ ساڈے کول ٹائم نکلدا ہے، نہ ساڈی جیب وچوں پیسہ نکلدا ہے۔ آؤ دعوت عام ہے، ساڈے نال چلو انشاءاللہ، اسی تانوں ختم نبوت دا سپاہی بناواں گے، کہو انشاءاللہ۔ اسی تانوں حرمت رسول دا، حرمت صحابہ دا سپاہی بناواں گے انشاءاللہ۔ اللہ توفیق عطا فرمائے۔ ساڈی اما جی جڑے اتنے پیسے کٹھے کرتے سانوں فوت ہو گئے نے، اور ایک دن فوت ہو گئے نا، سانوں تے پتہ کوئی نہیں، بعد خبر ملی ہے فوت ہو گئے، انہاں دا غائبانہ جنازہ انشاءاللہ نماز تو بعد پڑھاں گے، سارے ساتھی پڑھیا جی، اللہ انہاں دی مغفرت فرمائے۔ ساڈے اور کئی بھائی بہناں دنیا تو جا چکے ہیں، اس ہفتے دے اندر 2-3 جنازے فوتگیاں ہوئیاں، اللہ سب دی مغفرت فرمائے، سب دے درجے بلند فرمائے، جڑے بیمار نے اللہ شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے، پریشاناں دیاں اللہ پریشانیاں دور فرمائے، بے اولاداں نو اللہ نیک اولاد نصیب فرمائے، اللہ سارے حال تے رحم فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، صلی اللہ تعالی علی خیر خلق محمد۔